بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسول الکریم۔ عزت مند مرچ سے پنن دور سے بار بار پر سوشل میڈیا بندے بھی نہیں، بلکہ مرچ پخبل استر کے سرداغا کی سے خبر اگلی دلے چھ دے نبی علیہ السلام سردار دو جہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک لو سے نا چکی مصب تشوی جھنڈا دو عامر تو سوی نہیں کسی پتہ سوشل میڈیا میں لیا خلق سے جائی لیا آڑے وزے تک اسڑا ہونا جوڑائی لیا خرے وس پہ تو بر گئی اور لیا چین چی گاڑا بسا پکائی دا انتہائی دے افسوس و دے حسرات و دے نقصان خبر دو جتمند تو سے مب موش حکیم کتوب بھی نہیں ہے دادے نبی علیہ الصلوۃ والسلام دے حدیث مبارکہ کتوب دا مشکات شریف ادغ دوام جیل سے صفحہ نمبر 349 کتاب الجہاد پداش نبی علیہ الصلوۃ والسلام دے دو ایو صحابینا دو تابعین دی یو حضرت موسی بن عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ مولا محمد بن قاسم رحمۃ اللہ علیہ ورلوجو یعنی مولا محمد بن قاسم حضرت ابو عبیدہ بن حضرت موسی بن عبیدہ رحمۃ اللہ علیہ حضرت ابو برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ تورلوجو او توی ویل چی ورشا دے نبی علیہ الصلوۃ والسلام جنڈے متعلق پشتنا انہوں کا چا سرانگے وا نو چکلا موسی بن عبیدہ دے حضرت ابو برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ پہ خدمت سے حاضر شو او پتہ انہوں اکڑا نو حضرت ابو برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ دا جواب ورکو توی بلے چے نبی علیہ الصلوۃ والسلام دے مبارک لسینہ چکیما ثبت شوی جنڈا دو آدیز مری دے سرمنے ہوں دے برا گوا پدا ابن مفتی محمد شفیع سے جواہر فقہ شے زبردست بحث کڑا دا او دبرا کا جنڈائی دے حضرت ابو برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ دا قول نہ ثبت کڑی دو بے عزت مندے اول شاہی نہ خبر وی نہ واقف وی بے علم وی سڑی تے برش پتہ نہیں وی چوئی وا سیاسی جھنڈا دو اس عزت مند دگے نہ بعد چ بیا یا سیک دے دگے جھنڈے گستاہی کئی لیا بے ادبی کئی لیا سدس بلا دے دے شان نہ مناسب چار کئی بے عزت مند دگا عمل چکیم دادا منافقان عمل دا او عزت مند دا دے انتہائی خراب عمل دا اے دگے دی وجہ نہ میش تو پچار دس دو چې دا منافقان عمل چکیم دا دغه نه لري اسی او دغه نه مانه اسی او کچره نه مانه نشي عزت مند به دا انتهایی د نقصان او د افسوس او د حسرت حسرت خبره دو ویل چې کچره تی و جنډا تو ته د وجود ثابت شي چې د مشکات شریف شه ا دې حدیث په برشه نه د جنډې په برشه دا حدیث تا او د وجود ته بیا یا ته طریقہ ور جوړاوي او دا جنډا لیس وې زوي لیا آڑے اسے تا کسڑا ہونا کوے لیا گستاہی کوے بے ادبی کوے بے دا واقعی منافقان عمل دا وہ دا تو بے تو ہم حسن سا طریقہ اور جڑوے حضور دا کا خلق چکیم دی دا منافقان دا چیلنج کاؤں دے دغ زینا چکا بے چیر سا بے توائی شے چے دے نبی علیہ السلام جنڈا نہ دو بے 6666 آیاتین قرآن اللہ تبارک و تعالی نظر کرا دے ہوئے آیت نے بے سبے تک چے دے نبی علیہ السلام جنڈا نہ دو عام سیاسی جنڈا دو لیا صحاح اسی تشپیش کے تمہیں نہ دی دیو حدیث نے دا سبے تک لیا 140,000 صحابہ کرام اے دغه نه سبے تک یو صحابی کول نه ہوئی سبے تک کنا جدا اند نبی علیہ السلام جھنڈا دو بلکہ یو عام سیاسی جھنڈا دو لیا آئیں مار بغا سالیر امامنے دے اقوال نه سبے تک ولیا دے در علوم دے بند جسم رمیش دے علماء اکابر دی علماء دے بند دی یو کول نه ہوئی تے سبے تک او کبھی دے بہو جی دی بیان سے سبے تا وائی بے دا منافقون چکیم دی دے گا تزو بھرپور دا دزینا دا چیلنج ویر کہوں چہ دا منافقان عمل نہ مانش یہ او کا من کے جینا انتہائی بحثت و افسوس و نقصان سے ہوستا اللہ رب العزت تمشتہ پدے بنے عمل کا ولی توفیق نصیب فرمی واہر دعوانا الحمدللہ رب العالمین۔